چاہ رہے ہاں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یوسف پنجابی صاحب، صادق ملتانی بول رہے آں، والٹن روڈ توں۔ جی صادق صاحب، تہاڈا میسج وی ملیا، میں ہنے آن ایئر کرنا سی۔ مہربانی۔ سر جی، اوہ اک رنگ، اسیں ایہہ گانے نوں نا رنگ دی شکل وچ سننے آں اسیں، کی کیتے اس وٹائے یار تیرے بن۔ جی، بالکل ٹھیک اے۔ تے سر جی، ایہہ درد جیہڑا ہوندا نا، اپنے گناہاں توں ہوندا اے۔ اچھا۔ جدوں اپنے گناہ نوں سامنے رکھنے آں نا تے اپنے کرتوتاں نوں، تے اوہ فیر خوف آندا اے کہ اوہ غفور الرحیم اے، اوہ کہندا میں جبار آں تے قہار وی آں۔ اوہ جدوں اوہدا قہر، یعنی کہ جدوں تصور وچ آندا نا، تاں اوہ فیر کپکپی اور خوف طاری ہو جاندا اے۔ اچھا، ایہہ مینوں صادق صاحب ایہہ دسو کہ تسی گناہ کیہنوں کہندے او؟ ایہہ یعنی کہ کسے نال زیادتی کرنا یا اپنی یعنی کہ نفس پرستی وچ آ کے نا، ہاں، تے انا پرستی وچ آ کے کسے نال زیادتی کر لینا، تے اوہ فیر اپنے فیر گناہاں نوں اگے رکھنا کہ یار اسیں ایہہ ناجائز کیتا اے۔ اچھا، اوہ جیہڑا کسے نال زیادتی کرنا تسی گناہ کہندے او؟ ہاں جی۔ ایہدا مطلب اے کہ زیادتی نہیں کرنی چاہیدی۔ ہاں جی۔ اگر زیادتی نہ کرو گے تے فیر؟ پیار کرنا چاہیدا۔ دیکھو نا، 70 ماواں توں ودھ پیار کردا اے۔ اوہناں نے سانوں قابل ای بنایا اے، اسیں پیار کریے نا۔ تے اسیں اپنی نفس پرستی چ آ کے دوسریاں نوں روا دیندے آں تے فیر اوہ جیہڑے توڑدے نیں دل برباد ہون گے۔ اج کسے نوں روایا، کل آپ رون گے۔ جی۔ اسے کر کے خوف طاری ہو جاندا جی۔ اچھا۔ تے اوہ خوف توں کپکپی، اوہ فیر رونا آندا اے سانوں۔ تے نہیں، اوہ سب کجھ آندا اے، لیکن اسیں فیر اوہدے توں باز نہیں آندے۔ ہاں، ہاں، ایہہ گل کیتی جے۔ ایہہ کیتی جے، بالکل۔ بالکل ایہہ گل ہیگی۔ تے ایہہ احساس جیہڑا اے نا، ایہہ بڑا اے۔ تے اوہ یعنی کہ اوہ تسی جگاندے او، اوہ پیدا تسی کردے او۔ میری فرسٹ ٹائم کال ملی اے تہاڈے نال۔ جی، جی۔ تے میں ریگولر سننا رہنا، تے کال ملدی نہیں میری۔ جی، خیر ہووے تہاڈی، بہت مہربانی، سلامت رہو۔ بہت شکریہ جی۔ اللہ حافظ جی، اللہ حافظ، اللہ حافظ۔